الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم آمنت بالله صدق الله العظيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين زیب آستانہ پیر طریقت رہبر شریعت شیخ الحدیث والتفسیر فاضل محتشم قبلہ خواجہ محمد حسن الحسنی الباروی دامت برکاتہم العالیہ، زینت اسٹیج، جملہ صاحبزادگان بالخصوص فاضل محتشم عمدۃ المدرسین پیر طریقت حضرت علامہ مولانا پیر محمد عبدالصمد باروی صاحب، زینت القراء استاذ الحفاظ والقراء پیر طریقت حضور قبلہ خواجہ پیر عاشق حسین باروی صاحب، دیگر علماء اہل سنت، برادران اسلام، حمد و صلاۃ و سلام تو بعد اللہ وحدہ لا شریک دا کروڑا احسان اور فضل عظیم ہے کہ اس وقت اس تمام حضرات اور بندہ ناچیز اور سے مبارک دی انتہائی بابرکت اور باسعادت محفل دی اندر شریک ہے۔ دلی دعا ہے اللہ وحدہ لا شریک تمام حاضرین دے دلاں دے نیک جائز دلی ارادے پورے فرماوے اور رب ذوالجلال اس آستانے کو پہلے تو زیادہ علم اور عرفان دا ہمیشہ واسطے مرکز بناوے۔ سورہ فاتحہ دے وچوں دعائیہ کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتے، ہر صاحب ایمان نماز دے اندر اور نماز تو بہر اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر بڑی عاجزی اور انکساری دے نال عرض کریں دے اہدنا الصراط المستقیم، اے مالک اسا کو
صراط مستقیم دوتے ثابت قدمی عطا فرما۔ صراط الذین انعمت علیہم، اور رستہ انہاں لوگاں دا جنہاں دوتے تے مالک نے انعام فرمائے۔ صراط مستقیم دا لفظی معنی ہے سیدھا رستہ، مگر وہ سیدھا رستہ ہے کیا وہ واقعتاً خارج دی اندر اس روئے زمین دوتے کوئی رستہ ہے کہ جس رستے دوتے چلن دی ہر انسان دعا منگ دے، اور کیا اس رستے دوتے ہر انسان دے واسطے واقعتاً انہاں قدمہ دے نال چلن دے نال ہدایت مل دی ہے؟ ایسا ہرگز نہیں۔ اگرچہ ایسے مقدس رستے بھی ہیں جنہاں دی عظمت اور شان اپنے مقام تھے، لیکن صراط مستقیم تو مراد کوئی زمین دوتے پیا ہوئے روڈ یا سولنگ یا سڑک نہیں، بلکہ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمیدن صراط مستقیم سدھے رستے دی تفسیر ہے هو الاسلام، کہ بندہ ہر نماز دے اندر اور بعد از نماز بھی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عاجزی اور انکساری دے نال دعا منگ دے، مالک میں کو دین اسلام دوتے ثابت قدمی عطا فرما۔ اس واسطے کہ کلمہ طیبہ پڑھن تو بعد، کلمہ شہادت تو بعد جس وقت انسان ایمان دی دولت کو اپنے سینے دے اندر پا گندے، اس تو بعد وہ بندہ آزاد نہیں رہندا، بلکہ وہ دین اسلام دا مکلف بن ویندے۔ رب ذوالجلال نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والو تسا پورے دے پورے دین اسلام دے اندر داخل ہو ونجو، یعنی ایمان دے نال دین اسلام دے اندر داخلہ مل دے، یعنی دین اسلام دے اندر داخلے دے واسطے جڑی شرط ہے وہ ایمان دی دولت ہے۔ ایمان دی دولت تو بغیر دین اسلام کہیں کو بھی داخلہ نہیں عطا فرمیدا، اور اگر کوئی بندہ دعویٰ کرے تو داخلے دے شرائط دے اوتے پورا نہیں اتردا، بلکہ وہ کئی چور طریقے دے نال دین اسلام دا نا وہ حاصل کر کے دین اسلام کو بدنام کرن دی کوشش کرے دے۔ دین اسلام صرف اور صرف داخلہ اس خوش نصیب بندے کو عطا فرمے دے جس دے دل دے اندر ایمان دی دولت موجود ہوندی ہے۔ فرمایا تسا پورے دے پورے دین اسلام دے اندر داخل ہو ونجو۔ دین اسلام کیا ہے؟ اس دی خوبصورت جڑی تفسیر ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ میرے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دیا مکمل اداواں، آپ دی سیرت طیبہ، میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی سنت مبارکہ، ایو دین اسلام ہے۔ دین اسلام دی ارکان دے وچوں کلمہ شہادت تو بعد نماز دا مرتبہ اور مقام ہے۔ نماز خود ادائے رسول دا نا ہے، بے شک نماز اللہ تعالیٰ دی عبادت ہے، اور تمام عبادتوں دے وچوں افضل ترین عبادت ہے جس دے اندر عاجزی اور انکساری دی انسان انتہا کر چھڑے دے، اپنا متھا تے نک ٹیک کے اللہ تعالیٰ دی ذات بابرکات دی تسبیح پڑھ دے۔ نماز افضل ترین عبادت رب ذوالجلال دی ہے، مگر پوچھو علماء دی جماعت دے کولو کہ نماز ادا کے دی ذات بابرکات دی ہے۔ جے لوگ نمازاں دی تبلیغ بغیر ایمان دے کرے دے، انہاں دے کولو پوچھو کہ نماز تکبیر تحریمہ اسا اپنی زبان نال اللہ اکبر آکھیا، یہ اللہ تعالیٰ دی ذات بابرکات دی کبریائی ہے، مگر کرنا تک ہاتھ اٹھاونا یہ کہنا طریقہ ہے۔ سورہ فاتحہ پڑھی ہاتھ مد کے یہ طریقہ کہنا ہے۔ رکوع دے اندر تسبیح پڑھی مگر رکوع کرنا ایسی ادا دے نال جھکنا یہ طریقہ کہنا ہے۔ ایویں ہی نماز تو بعد روزہ ہے، حج ہے اور زکوٰۃ ہے،
یہ دین اسلام دے ارکان کہ جڑے دین اسلام دے بنیاد ہے تین ارکان اسلام تو پتہ چل دے ہر رکن کا مطالعہ کر کے دیکھ بے شک اس دے اندر عبادت رب ذوالجلال دیے مگر ہر عبادت دے اندر ادا اور سنت مبارکہ پیارے محبوب کریم علیہ التحیۃ والتسلیم آپ دی ذات بابرکات دیے اور یہ دین اسلام ہے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ تبئی جڑی دوجی تفسیر ہے آپ نے فرمایا ہوا القرآن اگر تسا صراط مستقیم دوتے ثابت قدمی چاہتے ہو تو قرآن مجید فرقان حمید دی تعلیم کو لازم پکڑو۔ اللہ دے پاک قرآن دوتے عمل کرنا یہی صراط مستقیم ہے اور عقائد و نظریات اپناونا جو قرآن مجید نے عطا فرمائے انہاں تمام ضروریات دین دوتے ایمان یقین کامل رکھنا جو قرآن مجید نے عطا فرمائے یہ صراط مستقیم ہے۔ یہ صراط مستقیم دوتے اللہ دے پاک قرآن دے نال تسا رشتہ اپنا مضبوط کر کے رکھو تو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں تو کو عطا کیتا ہویا جڑا ہدایت والا رستہ ہے وہ یہ قرآن مجید فرقان حمید عطا فرما چھوڑے سی۔ لیکن یاد رکھے علامہ علی بن محمد جڑے کہ مشہورن الخازن دے نال تفسیر خازن آپ نے بڑی بہترین تفسیر بیان فرمائی ہے جس کے اندر اسلام بھی اور قرآن مجید فرقان حمید دی تعلیم بھی اگر تفسیر ہوئے ہوا الاسلام تا اسلام دا نعرے مارن والے سارے موجود ہیں تفسیر بڑی اعلیٰ ہے لیکن اسا اپنے دور حاضر دے مطابق دیکھو ارد گرد تا اسلام دی چادر پا کے کتنے لوگ دعویٰ کریں دن کہ اسا صراط مستقیم دے ہوتے لہذا سارے نال چلو قرآن مجید فرقان حمید دا حوالہ دے کے قرآن مجید دی بظاہر تعلیم دکھا کے کتنے لوگ ان کے جنہیں قرآن مجید دی تعلیم دی آنچ لوگوں دے ایمان برباد کریں دن کہ صراط مستقیم سارے کو موجود ہے جس طرح میرے محبوب کریم علیہ التحیۃ والتسلیم آپ دا فرمان تفسیر ابن کثیر دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام نے کے فرمان دے اندر نوے چیزاں کو جمع فرمائے حضرت سیدنا حذیفہ بن یمان آپ راویت نبی پاک علیہ السلام نے فرمایا انا مما تخوف علیکم رجل قارئ القرآن فرمایا میں کو جو اپنی امت دے اوتے خوف ہے اس مرد اور اس جماعت دا خوف ہے کہ جری جماعت قرآن پڑھ کے میری امت دے اوتے حملہ کرے سی رجل قارئ القرآن راجل تو مراد ایک پوری جماعت ہے یعنی قرآن پڑھ کے میری امت دے اوتے حملہ کرے سن قرآن پڑھ کے اہل ایمان دے ایمان دے اوتے حملہ کرے سن اور طریقہ کار کیا ہو رداؤہ الاسلام قرآن پڑھ سن اور چادر مکمل دین اسلام دی پیسن چادر دا مطلب ہے کہ دیکھن والا بندہ انہیں کو دیکھ سی تو مجسمہ نظر آسن دین اسلام دا کہ دیکھو انہاں دا طور طریقہ سارے دے سارا طریقہ پوری چادر دین اسلام دی زبان دا ہوتے قرآن مجید فرقان حمید دی تبلیغ دے کلمات بھی ہے قرآن مجید فرقان حمید دی تلاوت بھی ہے قرآن بھی ہو سی اسلام دی نال چادر بھی ہو سی مگر میرے محبوب کریم علیہ التحیۃ والتسلیم نے انہاں دی نفی فرمائی ایک عمل دی وجہ تو فرمائے میری امت دے ہوتے ایسی جماعت شرک دا فتوہ لے سی قرآن پڑھسن اسلام دی چادر بھی اور میری امت دے ہوتے شرک دا فتوہ بھی حضرت سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی تھی محبوب پیارے ہی کے فتوہ لاون والا اور بھئی تمہاری امت جنہوں نے ہوتے شرک دا فتوہ لایا ویسی قرآن پڑھ کے آیت بظاہر قرآن مجید دیو سی وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ کہ تمہارے واسطے کوئی ولی نہیں تمہارے واسطے کوئی مددگار نہیں اللہ دا پاک قرآن ایک عام بیچارہ سادہ لو بندہ وہ کیا مطالبہ کر سکتے بھی میں کو سیاہ کو سباق دا پڑھ کے سمجھا وَمَا لَكُم اس کے اندر کم ضمیر خطاب یہ مخاطبین کون میں کو کم از کم سمجھا سادہ لو بندہ وہ تو ترجمہ سن کے اپنا ایمان دے باسی کی جب قرآن پہ فرمے دے نہ تو آنے واسطے کوئی ولی ہے نہ کوئی مددگار ہے لہذا پیر بارو کریم کیے ولی بن گئے عبد القادر جیلانی پاک کیے ولی بن گئے پرسن قرآن پڑھ کے شرک دا فتوہ اسلام دی چادر پا کے دھوکہ دے کے میرے کریم آقا نے فرمایا میری امت دوتے شرک دا فتوہ لیسن تو حضرت حذیفہ بن یمان نے عرض کی تھی حقیقت دے اندر مشرک ہو سی کون
ایک رامی شرک دا فتوی لاون والا بھی ہے، مرمی جس دے اوتے شرک دا فتوی لایا گئے، مگر مشرک ہے کون؟ میرے کریم آقا نے فرمایا بل الرامی، شرک دا فتوی لاون والا خود آپ مشرک ہو سی، اس واسطے کہ ہن قیامت تک واسطے واللہ ما اخاف علیکم ان تشرکوا بعدی، میری کلمہ گو امت کدی بھی قیامت تک واسطے مشرک نہیں ہو سکتی۔ ہن چونکہ نوہی چیزاں دے نال صراط مستقیم یا نوہی تفسیراں بڑیاں سوڑیاں ہیں، لیکن اسلام دے اندر بھی لوگوں نے غلط رستہ اختیار کر کے اسلام کو بدنام کیتا، دہشت گردی پھیلا کے اسلام کو بدنام کیتا، اسلام دی چادر پا کے غلط عقائد و نظریات پھیلا کے تاوی اسلام کو بدنام کیتا۔ تو اور تفسیر خازن صاحب خازن رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ عمدہ جڑی تفسیر ہے وہ تفسیر ایگے صراط مستقیم دی اگر تفسیر عملی طور دے ہوتے ایک عام بندہ بھی دیکھنا چاہ دے تا فرمایا ہوا سنت والجماع، صراط مستقیم دی تفسیر اہل سنت و جماعت ہے۔ اگر صراط مستقیم سیدھے رستے دے ہوتے چلنا چاہنے تو سیدھا رستہ او ہے جڑے عقائد و نظریات جماعت اہل سنت دے گن۔ فرمایا جماعت اہل سنت اے در حقیقت صراط مستقیم ہے، جنہاں دے کولو دین اسلام موجود، جنہاں دے کولو قرآن مجید فرقان حمید دی تعلیمات موجود، اہل سنت ہی در حقیقت صراط مستقیم ہے۔ اور بندہ جس وقت دعا منگ دے، چونکہ دعا منگیے رستے دی اور رستہ سیدھا رستہ ول بندہ خود ہی اللہ دی بارگاہ وچ عرض کریں دے صراط الذین انعمت علیہم، مالک رستہ انہاں لوگاں دا جنہاں دے اوتے تے مالک نے انعام فرمائے۔ تے اس مقام دے اوتے امام راضی رحمت اللہ علیہ آپ فرمیندے جس وقت تسو قرآن دے کول پوچھتے ہیں من ہم، وہ انعام والے کون ہیں کہ جنہاں دے اوتے رب ذوالجلال نے انعام فرمائے، کیونکہ دعا منگی ہے مالک صراط مستقیم دے اوتے ثابت قدمی عطا فرما، اور رستہ انہاں لوگاں دا جنہاں دے اوتے تے مالک نے انعام فرمائے۔ تو انعام والی جماعت کیڑی ہے تاکہ پتہ چلے انعام والی جماعت دا بل انہاں دے رستے دے اوتے ٹر کے بندہ صراط مستقیم دے اوتے چلے، ثابت قدمی دے نال راوے، مرد دم تک صراط مستقیم تو ارد گرد نہ پیا ہٹے تو انعام والے ہن کون؟ تو رب ذوالجلال دے پاک قرآن نے فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، فرمایا اگر انعام والے دیکھنا چاہتے ہوئے تو پاک قرآن نے فرمایا نبیوں دی جماعت ہے جنہاں دے اوتے رب ذوالجلال نے اپنا انعام فرما چھوڑیا۔ پہلی جماعت انبیاء کرام علیہ السلام دی جماعت جنہاں دے اوتے رب ذوالجلال نے اپنا انعام فرمائے، تمام نبیوں دے اوتے انعام، مگر پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دیو ذات مبارکات ہے کہ رب ذوالجلال نے جس ذات دے اوتے ساری نعمتیں مکمل فرمائے، مکمل انعامات دی بارش جس پیاری ذات مبارکات دے ہوتے ہوئی ہے وہ ذات پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی ذات مبارکات ہے۔ پہلی جماعت انعام والی انبیاء کرام علیہ السلام دی جماعت ہے، انبیاء کرام علیہ السلام انہاں دی جماعت تو بعد صدیقین دی جماعت ہے، والشہداء دی جماعت ہے، والصالحین والنیک لوگ اولیاء کاملین دی جماعت ہے۔ تو اور چونکہ وہ لوگ جنہاں دے رستے دے اوتے اسا چلنے اور رستہ لوگاں دے اوتے ہی مشتمل ہے، ایسے شخصیات بھی ہیں، ایسے برگزیدہ بندے بھی ہیں کہ جنہاں دے طریقے دے اوتے چلنا یہ خود صراط مستقیم ہے۔ تول او لوگ جڑے گن اللہ دے پاک قرآن نے بیان فرمائن اور تفسیر خازن دے اندر موجود ہے کہ اگر تسا دیکھنا چاہتے ہوئے کہ کون ہیں جنہاں دے رستے دے اوتے ٹرنے، جڑا بندہ وہ رستے دے اوتے ٹرے تا صراط مستقیم ہے، فرمائے ہم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم بآل بیت گی، فرمائے اگر دیکھنا چاہتے ہوئے تو پیارے مصطفیٰ کریم دے صحابہ دے طریقے کو دیکھ گنو اور لجپال نبی دی اہل بیت کرام دے طریقے کو دیکھ گنو۔ جڑے خوش نصیب بندے دے کولو صحابہ کرام علیہ رضوان انہاں دا طریقہ موجود ہے، صحابہ کرام علیہ رضوان دے رستے دے اوتے جڑا بندہ ٹردا پے چونکہ پہلے ایمان دی دولت ہے، ایمان ہوئے جی میں صحابہ کرام علیہ رضوان دا ایمان، طریقہ کار ہوئے جی میں صحابہ کرام علیہ رضوان دا طریقہ کار، اور قرآن مجید دے ایک مقام دی تفسیر بے مقام اگر دیکھو تو صراط مستقیم ہدایت ہے، اور وہ صراط مستقیم صحابہ کرام علیہ رضوان دا رستہ ہے۔ تا رب ذوالجلال نے فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمائے محبوب دے غلاموں اگر او بھی ایویں ایمان گھننا میں جی میں تسا ایمان گھننے وے تو او بھی ہدایت پاوے سے۔
یعنی انہوں لوگوں کو بھی ہدایت اگر چاہیے تو ایمان ہی میں گننا میں جی تو ایمان ہے، جی جناب صدیق اکبر پاک دا ایمان ہے، جی سیدنا عمر بن خطاب دا ایمان ہے، سیدنا عثمان غنی، حضور مولا کائنات حضرت طلحہ و زبیر، جی صحابہ کرام علیہم رضوان دا ایمان ہے، ایویں او ایمان گننا میں توالو ہدایت پاوے سن۔ اور میرے محبوب کریم علیہ التحیۃ والتسلیم نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، فرمایا میرے سارے صحابہ ہدایت دے چمکتے ہوئے ستارے گن، انہاں دے وچوں تساں جے دے وی طریقے دے اوتے عمل کر گنسو او طریقہ تساں سارے کو ہدایت دے رستے دے اوتے گننا سی۔ یعنی پتہ چلا کہ صراط مستقیم اور رستہ صحابہ کرام علیہم رضوان انہاں دی ذات مقدسہ دے رستہ ہے، اور صحابہ کرام علیہم رضوان دے وچوں تمام صحابہ کرام علیہم رضوان دے امام خلیفۃ الرسول بلا فصل اصدق الصادقین جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا محمد بن حنفیہ حضور مولا کائنات دلخت جگر، آپ کے فرمان دے مطابق صحیح بخاری گواہ ہے کہ انبیاء کرام علیہ السلام تو بعد اگر کوئی بہترین شخصیت کائنات دی اندر موجود ہے محبوب دی امت دی اندر تو ذات سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے۔ اور اس مقام دے ہوتے امام رازی رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ یدلو علی امامت ابی بکر، اٹھو تفسیر کبیر، آپ فرمیدن کہ اہدنا الصراط المستقیم، اس آیت کریمہ تو سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت ثابت ہو دیئے کہ اس امت دے امام پیارے محبوب دی ذات بابرکات تو بعد مسلح مصطفیٰ دے وارث خلیفۃ الرسول بلا فصل جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت اس آیت کریمہ تو ثابت ہوں دیئے۔ آپ دی کیویں ثابت تھی دی امامت؟ آپ نے فرمایا جب اسا دعا منگی مالک اسا کو صراط مستقیم دی ہدایت عطا فرما، ہدایت عطا فرمائی بھی ثابت قدمی عطا فرما، بل اور رستہ کیڑا ہے؟ رستہ انہاں لوگاں دا ہوتے جنہاں دا ہوتے رب ذوالجلال نے انعام فرمائے، تو فرمائے انعام والی جماعت انبیاء تو بعد جڑی بڑی جماعت ہے تو صدیقین دی جماعت ہے جنہاں دا ہوتے رب ذوالجلال نے انعام فرمائے۔ یعنی گویا کہ اسا دعا منگی مالک اسا کو صدیقین دے رستے دے ہوتے ثابت قدمی عطا فرما۔ اور میرے محبوب دی امت دی اندر امام راضی فرمائے اِنَّا رَأْسَ الصِّدِّيقِينَ وَرَئِيسُهُمْ ابو بکر صدیق، امام راضی رحمت اللہ علیہ آپ نے لفظ استعمال فرمائیں جو کہ قابل توجہ ہیں اج دے ان حالات دے مطابق کہ جنہ حالات دے اندر کچھ اہل سنت دے اندر بھی لوگاں نے بھیڑ نما بھیڑیا جیسے لوگاں نے محبت اہل بیت دی چادر پا کے صحابہ کرام علیہم رضوان دی ذوات مقدسہ دے ہوتے تان و تشریح، اور او تو ویسے ہی خارجی ہیں کہ جنہ صحابہ کرام علیہم رضوان دا نا چاہ کے اہل بیت کرام دا بغض پایا، مگر اہل سنت کے اندر بھی ایک ایسا فتنہ برپا ہو چکے، تفضیل یاد ہے عظیم فتنہ کہ جنہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے فضیلی بیان کرن تو منع کرن، ایسے ایسے فتنے جماعت اہل سنت کے اندر پیدا ہو چکے، مگر قربان ونجا امام راضی رحمت اللہ علیہ آپ نے دو لفظ استعمال فرمائیں۔ پہلے فرمائے ان رأس الصدیقین، رأس مانا ہو دے مرکز، محور، منڈ، کئی شے دی بنیاد، پہلے فرمائے رأس، ول فرمائے رئیس، رئیس آدن کئی دے امیر کو، اور رأس آدن کئی شے دے مرکز اور محور کئی شے دے منڈ کو۔ تو امام راضی رحمت اللہ علیہ فرمیندن اگر صدیقین کو دیکھنا چاہ دے وے تو صدیقین دا مرکز تو خود سیدنا صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے۔ سچیاں دا اگر مرکز دیکھنا چاہ دے وے، مرکز دا کیا مطلب ہوندے؟ تو سا اپنے پیر دے آستانہ عالیہ کو مرکز سے دے وے، منبع مرکز، منبع رشد و ہدایت کہ رب ذوالجلال دے فضل اور توفیق دے نال رشد و ہدایت دا مرکز یا سر پیر دا آستانہ، ای آستانے تو ہدایت مل دیئے، ہدایت رستہ سا کو مل دے۔ تا امام راضی رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ صدیقین اس امت کے اندر جتنے بھی سچے موجود ہیں اگر کہیں کو سچائی مل دیئے تو مرکز صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے۔ یعنی سچائی ونڈاون مالک صرف آپ صدیق نہیں بلکہ جتنے بھی سچے گئے امت کے اندر انہاں تمام سچیاں کو اگر سچائی اور صداقت مل دیئے تو خیرات ونے دے بیٹھن صداقت دی خیرات نبی پاک دے وسیلہ دے نال میرے محبوب دی عطا دے نال جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ صداقت دا مرکز اور محور
سچا دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے. تو آپ نے فرمایا جب آپ صداقت دا مرکز ہیں تو لہذا رئیسہم کائنات دے سارے سچے کٹھے کر گنو. اگر انہوں تمام سچیاں دا سردار ہے تو بھی جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے. اور اس مقام دو تے میں عرض کرا اللہ دے پاک قرآن نے اسا کو کیا حکم فرمائے؟ یا ایھا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ، اللہ تعالیٰ دی ذات مبارکات تو ڈرو، تقوی اختیار کرو. وکونوا مع الصادقین، تسا سچیاں دی سنگت لگ ونجو، تسا سچیاں دے نال لگ ونجو. اور جناب سیدنا صدیق اکبر پاک اس امت دے اندر سب تو بڑے صدیق انبیاء کرام علیہ السلام تو بعد صداقت دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات مبارکات ہے. لہذا سچائی کائنات جے کو ملی ہے، جناب صدیق اکبر پاک آپ دے دروازے تو ملی ہے. لہذا حکم ہے تسا ہونا سچیاں دی سنگت لگو. اور جڑی جماعت کو جڑے فرقے کو جناب صدیق اکبر پاک دے ایمان دے بھی شک کے نعوذ باللہ انہاں دا تعلق ہی نہیں تاجدار صداقت دے نال، جڑے فرقے دا تعلق ہی نہیں جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات دے نال، کیسی جماعت ایسا فرقہ کیا وہ سچا ہو سکتے؟ کیا انہوں کو صداقت مل سکتی ہے؟ بھئی جب صداقت دا مرکز جناب صدیق اکبر پاک دی ذات مبارکات ہے، اے تو مرکز دے کہری کوئی نہیں، اے تو مرکز کو مرکز جب تسلیم ہی نہیں کریں دے لہذا پتہ چلیا انہوں کو صداقت کوئی نہیں، انہوں کو کوئی سچائی کوئی نہیں. تو لہذا ساکو حکم ہے تو سچے دی سنگت لگو. جنہا صدیق اکبر پاک دی عظمت دا قیل نہیں ہو جھوٹا ہے اور ایسا کہ جھوٹے دی سنگت کری لگ لے سکتے. اے اللہ دے پاک قرآن دا پیغام ہے جنہا صحابہ اکرام دا دشمن ہے. صدیق اکبر پاک آپ دی صداقت، آپ دی خلافت، آپ دی امامت دا منکر ہے. حضرت عمر بن خطاب آپ دی عدالت دا منکر ہے. حضرت عثمان غنی آپ دے ذوالنورین ہومن دا منکر ہے. مقام صحابیت دا منکر ہے. اور کہیں بھی سچا نہیں ہو سکتا، وہ جھوٹ ہے، وہ دجال ہے. لہذا کوئی بھی اہل ایمان وہ جھوٹے لوگوں دا سنگتی نہیں بن سکتا. اہل ایمان جدہ ہی سنگت لے سی صحابہ اکرام دے غلام تے اہل بیت اکرام دے غلام مدلالی سنگت لے سی. یہ فیصلہ قرآن مجید فرقان حمید ہے کہ صدیقین دا مرکز، سچائی دا مرکز وہ بھی جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات اور انہاں دے رئیس، انہاں دے امیر، انہاں دے سردار تمام صدیقین دے جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے. تو امام راضی فرمینر گویا کہ ایسا دعا منگی ہے مالک اساکو ابو بکر صدیق دے رستے دے ہوتے چلا ثابت قدمی عطا فرما. تا فرمینر اے تو جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت دے ہوتے دلالت کرنے دی آیت کریمہ. اس واسطے صحابہ کرام علیہ رضوان اور اہل بیت کرام انہاں دا طریقہ یہ صراط مستقیم ہے. اور اے اعزاز رب ذوالجلال نے جماعت اہل سنت کو عطا فرمائے کہ جس جماعت دے کولو جماعت اہل سنت دے مکمل اکابرین دے عطا کردہ عقید و نظریات انہاں دی تحقیق دے مطابق جو عقید و نظریات ہیں بحمد تعالی اج انہاں سنیہ دے سینے دے اندر موجود ہیں، جنہیں سنی اس وقت آستانہ عالیہ پیر بارو شریف دے اندر موجود ہیں. اور انہاں انعام والے جڑے گن انہاں دی جماعت دے اندر صالحین دی جماعت ہے، اولیاء کاملین دی جماعت انہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے. گویا کہ ایسا نماز دے اندر دعا منگ دے مالک ساکو صالحین دے نیک لوگاں دے اولیاء کاملین دے رستے دے ہوتے ثابت قدمی عطا فرما. اساکو ہیں دے رستے دے ہوتے چلا. اور صالحین کون ہیں جنہاں کو انعام رب ذوالجلال نے خود عطا فرمائے. جنہیں انعام دے اندر شکل والا بندہ دار اسلام تو خارج ہے وہ کافر ہے، چونکہ منکر قرآن و کافر ہے. صالحین دی جماعت با سند جماعت ہے، اولیاء کاملین دی جماعت با سند جماعت ہے. اولیاء کاملین دی کرامت دا منکر وہ بھی دار اسلام تو خارج ہے کیونکہ وہ قرآنی نظریے اور عقیدے دا مخالف ہے. ہاں اگر تے کو مخالفت ہے تو کئی ذات نال مخالفت کر کے اے آیا کہ بندہ ولی ہے یا کہنا جنہا مطلقاً ولی دا منکر ہے، مطلقاً جڑا قرآن مجید دی آیت بتا والی پڑھ کے اور اے انکار کرے دنیا دے اندر کوئی ولی نہیں، گویا کہ وہ قرآن مجید فرقان حمید دا انکار کی دے. اور جڑا قرآن مجید فرقان حمید دا انکار کرے تو دار اسلام تو خارج ہے. اللہ دے پاک قرآن نے سند جاری فرمائی ہے صالحین دی جماعت کو. اور صالحین نیک لوگ انہاں دی علامت کیا ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. اللہ تعالیٰ دے جڑے دوست ہیں، اللہ دے جڑے ولی ہیں
انہاں دی علامت صفات اللہ دے پاک قرآن نے صفات خود بیان فرمائے الذین آمنوا وکانوا یتقون. اگر ولی کامل دیکھنا چاہ دے وے تو انہاں دے اندر جڑے صفات نے صفتاں اے گن کہ انہاں کول ایمان دی دولت بھی ہوے تے تقوی پرہیزگاری دے بھی اعلی معیار دے تے فیض ہوے. اے علامت بھی اللہ دے پاک قرآن نے سب کو عطا فرمائی ہے. لہذا سارے مکمل جماعت اہل سنت دا مرکز اور محور قرآن مجید فرقان حمید ہے. صراط مستقیم دی تفسیر قرآن مجید اہل سنت دا مرکز اور محور. صراط مستقیم دی تفسیر اسلام اور اسلام مرکز اور محور جماعت اہل سنت دے واسطے. تو جڑے اولیاء کاملین ہیں جڑی صالحین دی جماعت ہے انہاں دا رستہ سارے واسطے ہدایت والا رستہ ہے. اور جڑا بندہ انہاں دے رستے کو چھوڑ دے دے, جڑا بندہ کہ میں کو کہیں ولی دی لوڑ کوئی نہیں, میں تصوف کو منیندا ہی نہیں. جویں کہ ایک نجد تو ایک لمبی داڑھی والا مولوی ہے, ان دے نال سید پتہ نہیں سید ہے یا کوئی نہ, او اس چیز دا انکاری ہے تصوف دا. وعدے تصوف دے پردے دے اندر شرک کو ریش کر دیتا گیا. یہ خود تصوف دا ہی منکر ہے, یہ صوفیاء کرام دا خود منکر ہے, یہ اولیاء کاملین انہیں دے مرتبے اور مقام عظمت اور شان دا منکر ہے. تو اللہ دے پاک قرآن نے انہاں اولیاء مؤمنین سابقین دے متعلق سب کیا حکم فرمائے. پہلے رب ذوالجلال نے ایک مقام تے فرمائے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ, فرمایا تساں تابع داری کرو اون رستے دی جڑے بندے دے رستے دا جھکاؤ اساڈی ذات والے پاسے ہوے. اسا اپنے پیراں دے حد تے بیعت کس واسطے کریندے ہیں, اسا مرشد کس واسطے بنے ہیں, لیکن یہ بھی یاد رکھے مرشد بنا کے اپنے مرشد دے نال غداری تے دھوکا نہیں کرنا چاہیے. یہ جڑا ہاتھ دے اندر ہاتھ دے مانے پکا معاہدہ ہے, زبان نال ہی معاہدے ہوندن, لیکن جڑے ہاتھ دے کے کو آدھے کہ جوان والا وعدہ کر جلی والا وعدہ تو والے کو آدھے ہاتھ دے پیر کامل دے ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت کرنا وک وجنا. اور جڑا پیر کامل ہے وہ کیا دے شریعت مطہرہ دے ہوتے عمل کرنے. یا تا پیر بارو کریم اور اپنے پیرہ کو اپنا پیر نہ بنا, یہ اگر پیرہ تے کو آ کے شریعت مطہرہ دے ہوتے عمل کرنے تو ول تو نبی دی سنت کیوں نہ رکھویندا. تیرے پیر دے چہرے دے ہوتے داڑھی تو اپنے پیر دے نعرے مارے, پیر دے طریقے ہوتے عمل نہ کرے. ایو تو فائدہ ہے مرشد بنامن دا, سنت میرے محبوب دی ہے. مگر 15ویں صدی دے اندر سکھاون والا خواجہ فقیر ملت ہے, سکھاون والے پیارے مصطفیٰ کریم دی سنت مبارکہ حضور پیر بارو کریم رحمت اللہ علیہ سنت درس دیون والے حضور پیر سواگ لکھ پالن یا اولیاء کاملین دی جماعت ایک تسلسل ہے جنہاں کہ رب ذوالجلال نے اس امت دی ہدایت واسطے رہنمائی واسطے عطا فرمائے. یہ جڑے اولیاء کاملین انہاں دے ہاتھ دیون دا مقصد اے ہوندے اللہ دے پاک قرآن نے فرمائے انہاں دے ہاتھ دے چونکہ انہاں دا رستہ سارے والے پاسے گئے, انہیں دے ہاتھ دے سو اے نبی دی بارگاہ بھی تو کو سوا بنا چھوڑے سن کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات تک بھی تو پہنچا چھوڑے سن. اور تسا دیکھو فیوزات بارویہ دا تسا مطالعہ کرو اور یہ رستے چونکہ ایویں نہیں مل دے, یہ رستے سمن نال نہیں مل دے. یہ مرتبہ اور مقام دنیاوی معاملات بھی انسان انہاں کو بے شک مد نظر رکھنے, مگر دنیاوی معاملات بندہ لت پت ہی بننے ان کے باوجود یہ اگر سمجھے کہ میں کو رستہ مل چکے, یہ رستہ بڑا اوکھا مل دے بل جیڑا رستہ خود بینے لوگوں دے واسطے ہدایت دا مرکز بن دے. والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا, رب ذوالجلال نے فرمایا جڑے مجاہدہ کرندن ساکو بولن واسطے ساری ذات واسطے, جڑے مجاہدہ کرندن عبادت تے ریاضت کرندن, جڑے اپنی جان دے اوتے ظلم کر کے, ظلم دا مطلب ہے کہ اپنے نفسانی خواہشات کو مکمل طور دے اوتے جڑے مار کے میں اللہ تعالیٰ دی ذات بابرکات کو گولن دی کوشش کرندن تو فرمایا لنہدینہم سبلنا, والا سونا دے واسطے اپنا رستہ آسان کر چھڑے دے ہیں, یعنی اللہ تعالیٰ انہاں بندے کو اپنا قرب خاص عطا فرما چھڑے دے. حضور پیر بارو کریم رحمت اللہ علیہ آپ دے اگر تسا مجاہدات پڑھ کے دیکھو آپ کو فقیری کیویں ملی ہے, آپ کو مرتبہ اور مقام کیویں ملے, آپ اس مرتبے اور مقام تک کیویں پہنچن. اگر آپ دی ابتدائی زندگی دا مطالعہ کرو, آپ دی اگر بچپن دا تسا مطالعہ کرو, میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی سنت دے مطابق آپ نے بکریاں چرائی ہیں اور آپ دے حالات زندگی دے اندر مل دے
کہ بسا اوقات آپ دے پیراں دے اندر جُتی کوئی نہیں ہوندی، ایسے حالات بھی گزرن، اور گھر دے اندر فاقے یا کیفیات اے بھی پیر بارو کریم رحمت اللہ علیہ آپ نے برداشت کیتن، اور بھوکا دا ساگ بنا کے تناول کرنا، بیر دے جڑے گٹا ہوندے اوندا اوتے گزارا کرنا، ایک ہے مجاہدہ، یعنی بشریت جڑی ہے جڑا کہ نفس چاہدے کہ میں اپنی مرضی کرا، میں اپنی منمانی کرا، اچھے اچھے کھانے ہومن، اچھے اچھے کپڑے ہومن، یعنی اے نفس پلید چاہدے کہ میں بادشاہ بنا، لیکن جڑا بندہ مجاہدہ کریں دے اللہ دی ذات کو ملن واسطے، اوہی نفس پلید کو آدھے میں تیری گال نہیں مننی، میں تیرے ہوتے غالب کرنے روحانیت کو، اپنی روح کو تیرے ہوتے غالب کرنے، کس واسطے تیرے ہوتے اپنی روح کو غالب کرے سا تول اللہ دی ذاتی مل پوسی تو پیار مصطفیٰ کریم دی قربتی میں کو نصیب تھی پوسی۔ پتہ چلا کہ جڑا اے رستہ ہے، جڑے رستے کو اسا آدھے بیٹھے کہ وہ رستہ صراط مستقیم ہے، جی لوگاں دا خود رستہ انہاں دی اپنی ذات رہی، انہاں دا طریقہ، انہاں دا جڑا رستہ ہے، اور رستہ بھی خود صراط مستقیم، اور رستہ ہی خود ہدایت دا مرکز اور محور، تو رستہ مل دے مجاہدے دے نال، اور رستہ مل دے عبادت دے نال، ریاضت دے نال، اور آپ دا جڑا تخلص مبارک ہے آپ دا لقب بارو، آپ اس تو باخبر گئے، آپ نے جتنی اپنے پیر دی خدمت کی تھی شاید تو کو اس کی مثال ہی نہ ملے، آپ نے ہما وقت اپنے مرشد دی آستانے دی خدمت کی تھی، اس واسطے اپنے مرشد دی آستانے دے ہوتے ہو کم ڈیوٹی ذمہ لگے نہ لگے، خود بخود خدمت دی اندر لگ ونڈو، رستے دے اندر اگر تو سریٹے کئی جگہ دے ہوتے کوڑا پہ خود بخود چاہ کے کو بیر سٹ کے ہوئے پیر اپنے پیر دی آستانے دی خدمت ہے، برتن اگر پہن تو خود بخود دھومنا شروع کر دو، کوئی ضروری گال تو نہیں کہ سجادہ نشین یا انتظامیہ کمیٹی توری ڈیوٹی لاوے، جب خدمت کرنی ہے اپنے پیر دی آستانے دی والی خدمت دے اندر اللہ تبارک و تعالی انسان کو اور رستہ عطا فرما چھوڑیں دے، جس رستے دے متعلق رب ذوالجلال نے فرمائے وَمَن يَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جہنم، ان لوگوں دا او رستہ ہے، رب ذوالجلال نے فرمائے جڑا ای رستے کو چھوڑ کے کوئی بھی رستہ گلیں دے، رستہ گولن والے کافی لوگ جنہیں کوئی رستہ چنگا ہی نہیں لگتا، اور چنگا لگنا بھی نہیں انہیں کوئی رستہ، چونکہ رستہ تو سچے لوگوں دا ہے، اس آستانے دا مرکز تو جناب صدیق اکبر پاک آپ دی ذات مبارکات ہے، اس آستانے دا مرکز تا صحابہ کرام دی ذوات مقدسہ، اس آستانے دا مرکز تا اہل بیت کرام دی محبت، انہاں لوگوں کو اے آستانہ چھری لگنا کیونکہ اتھا تا سچی آ سکدن، کونوا مع صادقین، انہاں دی سنگت لگنے تا سچے لوگوں دی سنگت لگنے، اس واسطے رب ذوالجلال نے فرمائے جیڑا بندہ تابعداری کرے غیر سبیل المؤمنین، انہاں مؤمنین کاملین دے رستے کو چھوڑ کے میاں رستہ گولے، توڑو کیا بندہ ڈھکیج ویندے، کیا بندہ فوری طور تے مر ویندے، کیا بندے دا کوئی اپنا پیج نہیں ہوتا یوٹیوب دے ہوتے، یا کوئی ہوتا اپنا چینل کوئی نہیں ہوتا، نہیں رب ذوالجلال نے فرمائے نُوَلِّهِ مَا تَوَلَّى، وہ جیڑے پاسے پھرنا چاہتے ایسا کو پھرن واسطے مہلت عطا فرما چھوڑیں دے، اس واسطے کہ پھرن دا مقدر بنویں دے، جیڑا اللہ تعالیٰ دے محبوب بنجے دے دروازے تو پھر ونڈے بل در بدر پھرنا دا مقدر بنویں دے، جیڑا پیار مصطفیٰ کریم دے دروازے تو آپ دے غلامہ دے دروازے تو پھر ونڈے، یعنی مطلب ہے کنڈ کر کے ٹر پوے بل در بدر رولنا دا مقدر بنویں دے، ان کے در سے جو یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں، میرے کریم آقا دے دروازے تو پھرنا، اور او غلام کہ جنہاں نے اپنے مریدہ دا ہاتھ پکڑ کے پیارے مصطفیٰ کریم دی ذات مبارکات تک پہنچائے، انہاں مؤمنین سابقین دے رستے کو جنہاں بندہ چھوڑ دے دے، اللہ تعالیٰ فرمائے دے وہ بندہ فوری طور دے ہوتے میں مالک مار نہیں چھوڑے دا، نُوَلِّهِ مَا تَوَلَّى، وہ کو پھرن واسطے میں اللہ مہلت عطا فرما چھوڑے دا، پھرے جے تک پھرنا چاہ دے، چکر مارے مشرق والے پاسے ہی ونڈے، پھرنا چاہ دے تو اسے روزے ہی لاوے، پھرنا چاہ دے تو چلے ہی لاوے، اگر وہ پھرنا چاہ دے تو پورا سال بھی لاوے، پھرے دنیا کے اندر، ہاں ہدایت کتوں مل سی اگر پھر کے واپس آوے، ہاں انگریز جے کلمہ طیبہ پڑھیا سلیم، اگر او پھر کے بلوی اگر ہدایت کو مل سی تو حضور داتا ہجویری پاک آپ دے قدم دے وچوں ہدایت مل سی، یعنی اے اولیاء کاملین انہیں دے رستے کو چھوڑ کے بیا رستہ اختیار کرنے والا جڑا بندہ ہے، انہ دے ذوات مقدسہ دے نال جنہ دا تعلق نہیں، تعلق دا مطلب ہے انہ دے عقیدے کو چھوڑ کے جڑا بیا عقیدہ اپناوے، انہ دے طریقے کو چھوڑ کے جڑا بیا طریقہ اپناوے، چونکہ مرکز عقید و نظریات
عقائد و نظریات اپنے پیر دے عقیدے دے اوتے مکمل طور دے اوتے پابند رہے. اور میں آخر دے اندر ایک جملہ عرض کرنا چاہتا ہوں انہاں لوگاں دے واسطے میں پیغام دینا چاہنا. انہاں لوگوں کو حیا ہونی چاہیے جڑے کچھ لوگ آدن کہ اس آستانے تو نعوذ باللہ من ذال خارجیت دی بو آندی ہے. میں دا حیا کرو. اگر فقیر ملت آپ نے خارجیت دے خلاف جہاد نہ کیتا ہوندا بل میں تولے کو پوچھتا کہ تو سکیوے لبیک کا صدامہ دے دے بل میں تولے کو پوچھتا کہ صلاۃ و سلام تو سکیوے پڑھ دے بل میں تولے کو پوچھتا کیا چھوٹے جے امام مسجد کوئی جرت کیوے تھی ویندی ہے کیوں انہاں خارجی لوگاں کو بسترے چا کے مسجد تو باہر سٹے دن. میں دا خارجیت دے نال جہاد کہے کیتے کانفرنساں کہے کرن ٹکر کہے ماریے بڑے بڑے طوفاناں دے نال جنہاں پہاڑ بڑھ کے ٹکر مار کے مسئلہ کہ اہل سنت کو ثابت کیتے. یعنی اے او گال نہیں کہ جی آپ دی آستانہ تو بیان پہ کرنا بلکہ اے تو او گال ہے جی روز روشن تو بھی زیادہ واضح ہے. بھئی اس گال دے اندر کہے کوئی شک ہی نہیں. اگر کوئی اعتراض کرے بھی تو اپنے دل دے کولو پہلے فتوہ گنے دل کولو پوچھے ان دا دل بھی گواہی دینا کھڑا ہوندے. بھئی مانگی نہ کر جو خدمت حضور فقیر ملت اور حضور پیر بارو کریم رحمت اللہ علیہ آپ نے اپنے مسلک دی کیتی ہے رہا دی دنیا تک اے آمن والی اہل سنت موترف راسن اور سلام عقیدت ہمیشہ پیر بارو کریم دے آستانے کو کریں دے راسن. اس واسطے عقید و نظریات اپنے پیرانے کبار انہاں والے عقید و نظریات دے مکمل پابند رہو کار بند رہو ارد گرد نہ دیکھو. ایو ہی صراط مستقیم ہے ایو ہدایت والا رستہ ہے ایو ہدایت دا مرکز اور محور ہے. چونکہ انہاں دا عقیدہ اپنے پیر والا عقیدہ پیر سواگ لجپال والا عقیدہ پیر سواگ کو عقیدہ انہوں دے مرشد نے عطا فرمائے انہوں کو عقیدہ انہوں دے مرشد نے عطا فرمائے. اور اگر یہ ہاتھ در ہاتھ اگر یہ زنجیر اگر کڑی دے نال کڑی دے دے ونجو تو اے عقیدہ اسا کو سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات نے عطا فرمائے. اللہ جی تا حضرات گرامی آستانہ عالیہ پیر بارو شریف چونکہ انہوں ماشاءاللہ دی آواز ہے یہ باروی صاحب دی تو میں ہی واسطے جلدی جلدی ختم کر چھوڑے. پیر بارو کریم رحمت اللہ علیہ آپ دے آستانے کو اے اعزاز ہے کہ میں ہمیشہ آدھا ہوندہ محافظ ناموس رسالت حضور فقیر ملت آپ محافظ ناموس رسالت آپ نبی پاک علیہ السلام آپ دی عزت واسطے آپ دے مرتبے واسطے آپ دی مقام واسطے ہمیشہ آپ نے حفاظت کیتی ہے. اور آپ دی خدمات جلیلہ دا صلہ رب ذوالجلال نے اتنا دیر پا عطا فرمائے کہ آج آپ دے صاحبزاد گان دے اندر بھی اللہ وحدہ لا شریک نے اپنے بابے اور ڈالے والی جھلک ایسی رکھی ہے. آج بھی اگر کہیں میدان دے اندر ضرورت پیش آدھی ہے تحفظ ناموس رسالت واسطے تو پیر بارو کریم دے آستانے دے صاحبزاد گان ہومن یا مرید ہومن صف اول دے اندر ہمیشہ نظر آدن. اس واسطے ایسا اج دے اس مرکزی اسٹیج تو اور مرکزی اس تقریب دے اندر اسا اے بابر کرامنا چاہنے تنبیہن پہلے اسا اے تنبیہن جملے پہ آدھے ہیں کہ آسیہ ملونہ دے متعلق عدالت اس قسم دا کوئی فیصلہ نہ سناوے وہ کو کوئی ریلیف نہ دے اور سابقہ جو لو عدالتہ دی سزائے موت او مکمل طور دے ہوتے عمل کر کے دوبارہ تریجی مرتبہ تریجی عدالت بھی کو سزائے موت دا آرڈر جاری کر کے فوری طور فیل فور اگر ملک پاکستان امن چاہتے ہو تو اس گستاخہ ملونہ آسیہ کو تخت دار دے ہوتے لٹکایا بنجے تاکہ ملک پاکستان تو پیغام بنجے پوری دنیا دے اندر کہ ملک پاکستان اگر ان اندر رہ سکتے ہیں تو صرف نبی دے اشاک ہی رہ سکتے ہیں. آیا کہ تو آپ کو اس مطالبہ یا اس قرارداد دے اندر شریک ہومن دل گوارا کریں دے یا نہیں کریں دا تو اسے اس مطالبے دے اندر آستان علیہ پیر بارو کریم دے نال ہیوے یا کوئی نہ تمام آستان علیہ پیر بارو کریم دے حاضرین اور جتنے موجود ہیں تمام دائیں مطالبہ ہے چیف جسٹس دے کولو اساری بہت بڑی عدالت سپریم کورٹ دے کولو معتبانہ اساری گزارش ہے چونکہ صوفیاء کرام دے مرکز ہے سب حق حاصل ہے کہ وہ آسیہ ملونہ کنجری گستاخہ عورت جیدی وجہ کو میرا ممتاز قادری چلا گیا جیدی سزائے موت نو عدالتہ جاری کر چکن لہذا سے مطالبہ کرنا چاہنے ان دی سزائے موت کو بحال رکھا بننے اور ان کو فیل فور تخت درد ہوتے لٹکایا بننے تاکہ آمن والے باقی گستاخہ دے واسطے نشان عبرت بن بننے پتہ چل بننے کہ پاکستان دی عدالت بھی اگر فیصلہ کریں دیئے تو سیدنا عمر بن خطاب جیسی عدالت دی طرح فیصلہ کریں دیئے. وما علیہ الا البلاغ. ماشاءاللہ حضرات